بھئی کسے بند کمرے وچ سجناں دی تصویر فریم وچ لائی ہووے، ہک روح ہووے، دوآ بت ہووے، دل آہندا اے بس تنہائی۔ تنہائی ہووے۔ تے ہووے سجن کھلوتا چن بن کے، او پلکاں دی سیج سجائی ہووے، تے بندہ کاوش اکھیاں کڈھ چھوڑے، جے ویکھن چ غلطی کائی ہووے۔ اک یار بنایا سی جگ اندر، اوہنے پیار دی جاچ سکھا چھوڑی۔ اوہنے غیراں وچ بہنا نہ چھڈیا، سانوں عمر دی قید لوا چھوڑی۔ تے اساں کیتی سی اپیل بری ہون دی، انہاں ہور وی ظالماں قید ودھا چھوڑی۔ او کوڑا صاحب، اساں عشق کی کرنا، ساڈی سجناں ہی بس کرا چھوڑی۔ کدوں دی کدائی دی گل اے۔ کہ میں کم جاؤں ہاں، ڈنگ ساہے پونے نیں، پچھوں قدم سنبھال کے رکھیں۔ اج دور ای تویتاں دھاگیاں دا، کہیں کولوں دو چیز لے کے نہ چکھیں۔ تے بندے دولتاں نال وسا لیندے، او نہیں امدی عزت رمانی ہتھیں۔ او جداں واپس وطن تے ول آواں، میری کہیں دے اگوں جھکن نہ اکھیں۔ کہ شالا ٹردے سجن نوں کوئی نہ ویکھے، ہتھ ویندے نیں کنگرے ہاں دے۔ چٹا دینہہ وی رات معلوم ہوندا اے، بھل ویندے نیں ہوش جہاں دے۔ آہا۔ تے دوئیں باہیں آ ویندیاں گل دے گل دے وچ۔ ہوندے وین کسے دے ناں تے۔ او جیہڑے جتنے درد پچا کے جیندے نیں، تن جگر حیات۔ کیا بات۔ اک مزدور جاندا اے کسے دے گھر، او آہندا اے کہ یار کوئی مینوں برتن چاہیدا اے، میں پانی شانی بھرنا، یار کوئی میں نا لوڑ کرنی تے مینوں کوئی برتن دے۔ او آہندا یار اے تندور پیا اے، تندور تے گھڑا پیا اے۔ تے فی الحال ساڈے کول تے بیکار اے، توں آہنا ایں تے میاں لے لا۔ او آہندا اے کہ گھڑا چوندا تاں نہیں؟ او آہندا اے نہیں یار، گھڑا چوندا نہیں۔ جدوں گھڑے دے کول جاندا اے نا، تے گھڑا چوندا نہیں، گھڑا روندا اے۔ او آہندا اے کہ جداں نواں نواں ہم، اوداں سائے جئے سائیں ہن۔ ہن میں مزدور دے کان آں، کدی خاص اچ ہاں، ہن عام اچ ہاں، تائیں کہیں مجبور دے کان آں۔ تے ہن ہر دا ہتھ گلوین دے وچ اے۔ او ماجو کیا کہیں دے ڈھاک دے کان آں، تتی وا توں ہی ظفر بچیندے آئے، ہن صرف تندور دے کان۔ اک کتھا ہی دوہڑا آخری۔ آخری وی ہور۔ کہ اسی جمے جدن مصیبتاں کان آئے۔ دکھ توں گھبریونا کیوں اے؟ ہل سجن وسیب چ مرضیاں دے بالکل من کھیونا کیوں اے؟ تے جداں حامی بھری اے زندگی دی، او گل توں پرتیونا کیوں اے؟ او گلہ سجن دا درد زبان چ نکلے، مر ونجنا اے۔ کیا بات، کیا بات۔ تیرے بہن دی جا چمکائی اے۔ کہ تینوں تیرے تخت مبارک ہوون، اساں جھگیاں آلے ہی ٹھیک آں۔ مشہوریاں دی سانوں چاہ کوئی نہیں، ان ڈٹھے بھالے ٹھیک آں۔ اور تیرا ذہن رئیس، اساں غربت دے میرا یار حوالے ٹھیک آں۔ اور توں عاقب حسن دا شاہ سدوا، اساں کجھ کالے ٹھیک آں۔ او آہندا اے کہ کائے مشورہ دتا ای دس سکنا ایں؟ نعرہ لائی دی۔ کائے مشورہ دتا ای دس سکنا ایں؟ ساڈے ہاں وچ سیخاں پوڑن دا، کتھوں نیت وچ ریت رلا آیا اے، کتھوں سکھیا ای گور دل تروڑن دا۔ تے ہن کیہڑی معافی کاوش کے فائدہ، دستوریاں تے ہتھ جوڑن دا۔ ہن بحث فضول اے بے دردا، جداں فیصلہ کر لیا ای چھوڑن دا۔ کیا بات۔ او آہندا اے کہ نعرہ لائی دی۔ بعد سنی نا تینوں۔ کہ کسے بند کمرے وچ سجناں دی تصویر فریم وچ لائی ہووے۔ لائی ہووے۔ بھئی کسے بند کمرے وچ سجناں دی تصویر فریم وچ لائی ہووے، ہک روح ہووے، دوآ بت ہووے، دل آہندا اے بس تنہائی۔ تنہائی ہووے۔ تے ہووے سجن کھلوتا چن۔ چن بن کے، او پلکاں دی سیج سجائی ہووے۔ اے بندہ کاوش اکھیاں کڈھ چھوڑے، جے ویکھن چ غلطی کائی ہووے۔ توصیف جمال دا دوہڑا بڑا زبردست ہے، کاوش۔ کہ وِن جرموں، وِن جرموں ہجر دی اگ دے وچ ودا ڈار میں نت تڑکیناں۔ او تیتھے دکھ تکلیف نہ اثر کرے، بھلا میں کوئی پتھر سدیناں۔ سدیناں۔ تے میتھوں میرا مان کھسی گیا ہے۔ او نہ رونا نہ من کھیناں۔ او مینوں کوئی بندہ آن ہلاؤ تاں سہی، میں مر گیا ہاں یا جینا۔ کہ میں کم جاواں ڈنگ ساہے پونے، پچھوں قدم سنبھال کے رکھیں۔ واہ جی واہ۔ کہ میں کم جاواں ڈنگ ساہے پونے، پچھوں قدم سنبھال کے رکھیں۔ اج دور ای تویتاں دھاگیاں دا، کہیں کولوں دو چیز لے کے نہ چکھیں۔ تے بندے دولتاں نال وسا لیندے، او نہیں امدی عزت رمانی ہتھیں۔ او جداں واپس وطن تے ول آواں، میری کہیں دے اگوں جھکن نہ اکھیں۔ تے اگوں بیلی آہندا ہے۔ اچھا، بیلی۔ اگوں بیلی بیلی نوں آہندا کہ شالا ٹردے سجن نوں کوئی نہ ویکھے۔ ہائے ہائے۔ کہ شالا ٹردے سجن نوں کوئی نہ ویکھے، ہل ویندے نے کنگرے ہاں دے۔ چٹا دینہہ وی رات معلوم ہوندا ہے، بھل ویندے نے ہوش جہاں دے۔ آہا۔ تے دوئیں باہیں آ ویندیاں گل دے گل دے وچ۔ ہوندے وین کسے دے ناں تے۔ او جیہڑے جتنے درد پچا کے جیندے نے، تن جگر حیات انہاں۔ کیا بات۔ اوئے، اوئے، اوئے۔ چل اوئے۔ دو ڈس نہیں میں۔ یار، رہن دے نہیں یار۔ چل سنا۔ نال رلا نہیں دیتا۔ چل توں سنا مڑ وچ کہ میں وی اک ہاں۔ نظم سن یار۔ اک یار بنایا سی جگ اندر، اوہنے پیار دی جاچ سکھا چھوڑی۔ اوہنے غیراں وچ بہنا نہ چھڈیا، سانوں عمر دی قید لوا چھوڑی۔ تے اساں کیتی سی اپیل بری ہون دی، انہاں ہور وی ظالماں قید ودھا چھوڑی۔ او کوڑا صاحب، اساں عشق کی کرنا، ساڈی سجنائی بس کرا چھوڑی۔ کدوں دی کدائی دی گل ہے۔ یاراں۔